السلام عليكم ناظرين سب تقریر اپنا چینل ریحان ڈاگ سب تو چزستان اس بندے کے حاضر ہیں اساں نئی ویڈیو کے ساتھ اج سہی کرانے ہیں جی جنگل دا ویو بہت خوبصورت ویو ہے جی اتنا کراسا سہی تے بڑا مشکل رات طے کرتا میں چھئی آیا تے تساں ناظرین نہیں گلا صرف تے اساں ویو کرانے اج جی تے اساں نال نال رہنا سے پوری ویڈیو تک نہیں تے چلو پھر ویو کریے ناظرین تے اج نے ویو بہت مزے نال ہیریا اس سان نال نہ رہنا تے پھر اچھو سان نال ویو کر کے تے بہت مزے ویو سی اس پوری مشکل رات طے کرنے پیا سان نال نہ رہنا سان پوری ویڈیو تک نہیں اچھو گے سان نال ناظرین سان اج اس پہاڑ نہ ویو کرانا کتنا خوبصورت پہاڑ ہے جی تے اساں ناظرین کے خوبصورت پہاڑ نہ ویو کرایا جائے تے سان نال نہ رہنا سان مزید یہ جی ویڈیو سان لبیاں رکھ سان خوبصورت چیزیں ویو سائیں کرائے جا سنو تکنے جے سی بٹینا پہاڑ ہنے جی تے ہن اسا نہیں پتہ بٹیاں پہاڑ سی کیوں آ ہنے جائیں کیا ہنے جی تے سائیں نال نہ دینا سن سورج سورج سن ویو ایک سان چاہیے سن جی مزید سائیں نال نہ دینا تے ویو یہ کرانے رکھ سن ناظرین سائیں او پہاڑی کو دسنا سی اسا اس نے کول جلے اس نے پوری چرسا سی ویو پورا کراسا اس نے نال ہن نال نہ رہنا سم جیت ویڈیو تکنیا تے اے تکیا چیلا دراسی نکا دے تو سنے دا جی سائیں اس نے ویو کرانے سائیں مزید یہ ویڈیو سائیں لبنی آ رہا کرسے انشاءاللہ چلو پھر اس پر یار ویڈیو سائیں ویو کرانے اچھا نا ناظرین تک سی نے کتنا خوبصورت پہاڑا جی کتنا لمبائی ہے اس نے جی کتنا خوبصورت تھلیا خالی ہے جی بالکل ناظرین تکی سے میں اسا ایک اور جگہ پہنچے ہیں جی اچھا ویو اسا بہت مزے لگا میں ناظرین کی دسیا لیا جی ویو اسا تکی سے سمجھ سکنے کتنا خوبصورت ویو ہے جی تے سمجھ سکنے تکی سکنے ہو کہ ویو کتنا مزے نا جی ٹھیک ہے جی تے اسا نال نہ رہنا تے اسا اگے اسا نیکسٹ اگے اور جگہ جانا جی ٹھیک ہے جی تے اسا نال نہ رہنا تے پوری ویڈیو سن تکنی تے کتنا کتنا خوبصورت ویو ہے جی تے اسا پورا ویو کرانے ہیں جی تے سن تکو اسا نال نہ رہنا اسا تے چن نہ جڑے رسو تم جی دی ویڈیو سیں لبنیاں رسو تے کتنا کتنا خوبصورت ایریا جی ہے تے او پار میں روڈ جی تے کس نے پنڈی کوٹلی نی تے ہم تو رفتی گڈیاں وی جائی رہی ہیں جی ناظرین تے کس نے ایک کھوڑی نا ایریا جی او پار ترالا جی تے تنو چھیوی جی او تکنے پار سامنے تے اتے کس نے بن نالا بگنا پیا جی تے پروگرام اتھانا بنانا جی کرے اس نالے نی ویڈیو سوئی کول جائی بنائی دسا نیلا سوئی دورو تو سنا بین جی سچے نہ جڑے رسو اساں یو سلب جائی کرنے رسو تا اساں اس نالے نی ویڈیو بنائی تے دسا جی تے مزید یہ ویڈیو سب تکنا جانے دا سچے نہ جڑے رسو تا چلو پھر اگلا سفر سا طے کرا نظرین تا کسے ہمارے پچھا بھی کتنا مزے نا ویو ہے جی سمجھنے سے تک کسے نہیں کتنا حضرت ویو ہے جی تے سا نال نہ رہنا چلو پھر اگلا سم اگلا سے ویو دسنے ہاں چلو پھر سائیں نال اگے جڑ گیا جی اگلا ویو کر گیا ناظرین انت کسی نے ایک خاصا اے ویو یہ سائیں بہت مزے لگا امید کرنا چاہوں گی ویو اے بہت مزے لگ سی جی تے تک اے چیز نے درخت جی کتنے خوبصورت لگنے اے گرنڈے جی گرنڈے نے درخت جی کتنے خوبصورت لگنے تکی سکنے اب نکے نکے درخت جی کتنے خوبصورت لگنے تے تکی سکنے سمجھے سمجھے سائیں نال نہ رہنا سن پوری ویڈیو سن تکنا جانے دا مزید یہ ویڈیو سن چاننے رہ سان جی اتے کسے چیز نہ درخت نہ جی اتے کسے سان او اتے اگے جانا جی تھانی ویڈیو بنانی سائیں نال نہ رہنا چلو سر سائیں ناز لیے نظرین اتے کسے نے سان پہنچے ہیں جی جتھے سان سفر کرنے سی آئے سی شروع سے مرضی دکھانے کے لیے آئے سی جی اساں بالکل پہنچے ہیں قریب او سے خوبصورت ویو چکرانے ہیں نال نہ رہنا چلو پھر ویو کریے جی ناظرین اتے کسے بہت خوبصورت ویو ہے ادھر نا جی تے سب تک کسے سامنے سامنے خوبصورت ویو ہے جی تھانا
नजरीन रहता किसी है कितना खूबसूरत व्यू है अच्छा ना जी। सामने सामने कितना खूबसूरत है जी, इससे व्यू निकलना मैं बहुत दूर सफर तय करता यहाँ जी, बहुत मुश्किल रास्ता था जी। मैं नजरीन के इस व्यू कराया जाए इस एरिए ना, इतने लोग बहुत तारीफ करने से जी आने से जी, ऐसा व्यू बहुत मजे ना जी क्रोज है। मैं कराई उड़िया नजरीन की इतना ना व्यू भी अपर तकी ने तकी सकने जी। सामने सामने झाड़ी पे हुए जी, बारिश है मकान या था जल्दी जल्दी जियां असा वीडियो बड़ी और ना कर सकने, असा एक और जगह भी जाना ते थानी वीडियो बनानी ते सा नाल ना रहना पूरी वीडियो सुन तकनी। उम्मीद करने आज वीडियो से बहुत पसंद आई होसी, मिलसा के नेक्स्ट वीडियो। अल्लाह हाफिज़।